چھاؤنی تے اتر گیا۔ اوئے علی، جہاز، جہاز، اگے آ جاؤ، فرنٹ سیٹ خالی آ۔ ایتھے سنیا نوں بٹھا لا۔ او ساڈے انگ انگ وچ چرس نے پینگھاں پائیاں نیں۔ او اساں دنیا توں چوری چوری واریاں لائیاں نیں۔ تیری ماں دی پتنگ، میرے پیو نے تلاواں پائیاں نیں۔ اتوں بارش آ گئی، اندر مندیاں پائیاں نیں۔ او تیری ماں دا سی میلہ، نشئیاں دھمالاں پائیاں نیں۔ او جدوں نشئی اوتھے پہنچے، تساں کڑیاں نسائیاں نیں۔ او راتی ٹی وی اتے خبر آئی اے، دو چرسیاں نے توپ چلائی اے۔ او کیتے زخمی دو کھیس تے تن رضائیاں نیں۔ السلام علیکم۔ ہاں جی۔ او کیک، او کی حال اے؟ او جائے۔ جائے۔ او یار، تیرے نال مانا جدوں دل اداس ہوندا، میں سوچدا اپنے دوست نوں مل کے آواں۔ تدے میری کوئی شے چکی جاندی ایتھوں۔ او نہیں۔ او 10-10 روپے منگدا منگدا تیرے پنڈ چلے گیا۔ فیر؟ او تیرے بھرا دا ویاہ، اوتھے بڑے فنکشن ہوئے نیں۔ اوتھے اوہناں نے گانا بولیا، مہندی تاں سجدی نچے منڈے دی ماں۔ واہ جی واہ۔ تیری ماں نے بڑا اوتھے ڈانس کیتا۔ فیر اوہناں نے گانا بولیا، مہندی تاں سجدی نچے منڈے دی پھپھی۔ تیری پھپھی نے تے قدرتی لباس چ مجرا کیتا۔ فیر اوہناں نے گانا بولیا، مہندی تاں سجدی نچے منڈے دا پیو۔ فیر؟ تیرے بھرا نے پچھے مڑ کے ویکھیا، پورا پنڈ نچن ڈیا۔ بڑیاں دھمالاں پئیاں، دھمالاں پئیاں۔ او وڈے اوتھے بزرگ ساریاں دے سانجھے ہوندے۔ تے نالے یار، تسی مینوں جہاز نہ کہیا کرو یار۔ آہ کی آ؟ ایہہ ساڈا ڈش انٹینا اے۔ ایہہ پی ٹی وی چک لیندا۔ ایہدے کولوں بھاویں بھین چکوا لا۔ ہن چکوا لا، ہن ایہہ انٹینا 80آں والا نہیں رہیا۔ اسی تے پنج، او یار، تسی مینوں جہاز نہیں کہنا یار۔ کیوں بھائی؟ دراصل گل دساں کی؟ ہاں جی۔ جدوں اسی پہلا کش لاؤنے آں نا، ساڈے ویل باہر نکلدے نیں۔ دوجے کش دے وچ ساڈے پر باہر نکلدے نیں۔ تیجے کش دے وچ ساڈا انجن سٹارٹ ہو جاندا۔ چوتھے کش دے وچ اسی پرواز کرنے آں۔ فیر نال ہی اناؤنسمنٹ ہوندی اے، نشئی طیارہ زمین توں 75,000 بلندی تے پرواز کر رہیا۔ فیر نال ہی اناؤنسمنٹ ہوندی اے، نشئی طیارہ تھانہ سول لائن چ اتر رہیا۔ سلامی پنج پنج چھتر، فیر پرباش، پرباش۔ ایہہ کیہڑا طیارہ وا جیہڑا چھتراں نال لاہنا پیندا؟ چل، چل، چل۔ بھراوو، موتیا ہائی ملتان توں، فرض بندا ایہنوں سارے بھرا رل کے وجاؤ۔ آ مٹیارے۔ ہاں جی۔ او توں جدوں دی فیصل آباد آئی ایں، ہاں جی۔ او تینوں فیصل آباد والیاں دا پیار کیسا لگیا؟ زبردست۔ ہلے توں ایہناں دا پیار ویکھیا، ہاں جی۔ ہلے توں ایہناں دا ہتھیار نہیں ویکھیا۔ اوئے آواز انج تک جانی چاہیدی اے، اور جتھے پچھے تک بندے بیٹھے نیں، او سب نوں سلام جانا چاہیدا اے۔ السلام علیکم۔ آ بھائی جان، آواز آ رہی اے؟ بھائی، آواز آ رہی اے؟ ایدھر آ، تینوں شاپر چ پوا دئیے۔ آ جیہڑے پچھے بندے بیٹھے نیں نا، آ ایہناں توں نہیں ڈرنا۔ ایہہ پچھے دے شوقین نیں۔ اوئے تے جیہڑے اگے بندے بیٹھے نیں، ایہہ امیر آدمی نیں، گڈیاں والے نیں، ایہہ اگے دے شوقین نیں۔ ایہہ جیہڑے درمیان چ بیٹھے نیں، اچھا۔ اوئے بڑے کھوچر ای۔ ایہہ دوناں پاسے لگی پھبی لاؤندے نیں۔ تے آہ جیہڑے عینکاں والے آ نا، ایہناں کولوں وی بچنا ای۔ کیوں؟ ایہناں دیاں ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے آئیاں۔ او جیہڑا پرلا نہیں پرلا؟ ہاں جی۔ او پرلے کولوں وی بچنا وا۔ کیوں؟ ایہہ زبان دا کاریگر وا۔ ایہہ ویسے تیرے ورگی کڑی نا، تیرے ورگی کڑی سہاگ رات نوں اکو ای گل کہندی آ۔ کی؟ بشیر، جے میری اکھ لگ گئی، میری کچھی تنگ کردی۔ اچھا موتیا خاں، فنکشن کردی ایں؟ ہاں جی۔ کنے پیسے لیندی؟ 5 لکھ۔ او سالیے، 5 لکھ فیصل آباد ای۔ اچھا۔ روپیہ 3500، بندے چھ۔ تے ستواں اوہ ہوندا جیہدی بیٹھک ہوندی اے۔ تینوں کی پتہ اے؟ اوہنے اپنی واری لے کے ایویں کھپ پائی ہوندی، چھیتی کرو، میرا ابا آؤن والا، چھیتی کرو۔ اوئے، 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 ایہنوں کداں پتہ؟ ایہہ چھڈ کے آندا وا۔ ایہدیاں تن بھیناں ایداں ای مریاں۔ اوئے میری گل سن اوئے۔ فیصل آباد آئے ہو۔ شوق نال ددھ کیہڑا پیندا ایں؟ جیہدے اتے دو بدام ہون۔ ایدھر آ، تینوں اوہ پلاواں جیہدے تھلے دو اخروٹ ہون۔ ایہہ میں کہیا جی، تسی فیصل آباد آئے ہو۔ ہاں جی۔ اگر تہانوں گڈی دئیے، کیہڑی لوو گے؟ اوڈی۔ اوڈی نہ لئیو۔ کیوں؟ اوہدے واسطے اوڈی ہو جاندی۔ ایہنے راتی ہالی لیا وا۔ آہو۔ یاماہا۔ آہو۔ پڑھے لکھے او؟ ہاں جی۔ اک سوال دا جواب دیو گے؟ جی۔ ہاں جی۔ ایہہ ددھ جمال پیا ہووے، ہاں جی، کڈھ کے پی لینا چاہیدا؟ آہو۔ اوئے، کی کہہ رہی اے؟ ایہہ ہن دس، آہ پینا کہ اوہ پینا؟ اوئے، ایہدے گلاں تے غصہ نہیں کرنا۔ کیوں؟ اوئے، ویاہ والے دن اپنے سوہرے نال لڑ پیا۔ کیوں؟ کہندا، "اوئے، میں جہیز چ 125 لینا اے۔" اوہنے لاہ لیا چھتر، کہندا، "کنجرا، پورے محلے دی ٹیکسی تینوں دے دتی اے۔" رنگ تے نہ جانا، ایہہ بڑا گورا چٹا سی۔ ایہنوں اک پٹھان لے گیا، ہاں۔ اوہنوں مزہ نہیں آیا، جاندی وار اگ لا گیا۔ آہو۔ او پٹھان تے بڑی اچھی قوم اے۔ اوئے۔ او بڑی بھولی قوم اے پٹھان۔ اک پٹھان دربار تے جا کے دعا کر رہیا، "یا اللہ، ہم کو 50,000 روپیہ دو، یا اللہ، ہم کو 50,000 روپیہ دو۔" اودھروں اک پنجابی آیا، کہندا، "یا اللہ، اوہنوں 500 دیو۔" پٹھان کولوں 500 دے کے کہہ رہیا، "چلو چلو، ریٹ نہیں خراب کر، چلو۔" اک پٹھان دے گھر دو جڑواں بچے پیدا ہوئے۔ اچھا۔ میں کہیا، "خان صاحب، آپ کو مبارک ہو، آپ کے گھر جڑواں بچہ پیدا ہوا ہے۔" کہندا، "ہوتا کیسے نہیں، ہم نے محنت بھی دونوں طرف سے کیا تھا۔" اوئے جی، سن لو، اوئے، اوئے، پٹھان نوں کہندا، پٹھان نوں کہندا، مینوں فیس چاہیدی، میں کسے نوں دینی۔ کرو۔ او لڑ پے لڑ۔ آ وے پرلا نہیں پرلا۔ آ کہندا۔ آ پرلا نہیں پرلا۔ آ ایہنے جنازے توں مار کھا لئی۔ سارے کہندے کلمہ شہادت، کہندا لاہور دا بابا اختر لاوا۔ کل پٹھان نوں کہندا، مینوں افیم دئیں، میں کسے نوں دینی۔ کہندا، افیم کھا کے دینی، مینوں ہی دے دے۔ آہ ویکھ نا شہزادہ، ہاں۔ پنج سموسے اپنی بڈھی دے سامنے رکھ کے کہندا، "چٹنی۔" اوہ کہندی، "اج نہیں۔" لو جی، ایہدی بھین بن گئی ایئر ہوسٹس۔ ایہدی بھین بن گئی ایئر ہوسٹس۔ ٹوائلٹ کول کھلو کے اعلان کرن لگی۔ ٹوائلٹ ٹُن سی، اوہنے پھڑ کے اتے بٹھا لئی۔ ہن ایہدی بھین ٹوائلٹ دے اتے بہہ کے کنج اناؤنسمنٹ کر رہی، "ڈیئر پیسنجر، ہم 10 منٹ بعد اپنی منزل مقصود پہ پہنچ جائیں گے۔ اس وقت ہم 35,000 فٹ اور 9 انچ کی بلندی پر۔" اوئے 9 انچ۔ اوئے آ پرواز تے سن لا۔ ایہدا ابا سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی امی چک کے لے گئی۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین مری گئی۔ اوئے، اوئے، اوئے۔ ایہہ لا۔ صحیح طرح یاد تے کر۔ ایہہ لاری لاری اڈے منگدا سی۔ چل رہن دے، تیرے کول نہیں کہیا ہونا۔ کل اوہ بندہ نا اپنی بڈھی نال جھنگ بازار جاندا، اوہدا ٹھیڈا لگ گیا۔ کہندا، "میرے نال ٹرنا ہوندا، بندیاں وانگوں ٹریا کر۔" اوہنے قمیض لاہی موڈھے تے رکھ، کہندی، "چلو چلیے۔" ایہنوں وی سن لا کھوتی دے بچے دی۔ سہاگ رات نوں اپنی بڈھی نوں کہندا، "جانو، تینوں چکر چڑھا دیواں؟" اوہ کہندی، "ہاں۔" سالے نے دوویں لتاں چکیاں، وچ نسوار رکھ دتی۔ اوہ تے فیر ایہنے دسیا وی ایتھے نہیں رکھی دی، ایتھے رکھی دی۔ ہر بھین بھرا، ہر بھین بھرا عید تے اپنی بھین نوں دؤ گا 1000 روپیہ یا 500 روپیہ۔ عید تے ایہنے اپنی بھین نوں رسا لے دتا۔ اوہ 3 دن ٹپدی رہی، چوتھے دن کندھ ٹپ گئی۔ ایہناں دے گھر نائی آیا نمکین چولاں دی دیگ پکاؤن۔ اوہنے پردہ چک کے کہیا، "بیبیو بھینو، چھولے دھو دیو۔" ایہدیاں ساریاں بھیناں واش روم ول دوڑ گئیاں۔ آ کل میں ایہدے گھرے گیا، ایہدی بھین انج پھرے۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "جی بیٹری فل ہوئی آ۔" ایہدی بھین دے پہلے سال ہی چار بچے ہو گئے۔ میں کہیا، "آہ کی؟" کہندا، "باجی 4G۔" سارا بڑیاں بہت بہت گلاں کردا۔ آہ بہت بہت گلاں کردا۔ تیرے ماما لک تے آ لیندے۔